السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. حضرات، رب ذوالجلال احکم الحاکمین دی حمد و ثنا، امام کائنات، امام الانبیاء، خطیب الانبیاء، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود و سلام تو بعد اللہ کا بے حد ساڈے تے احسان ہے کہ جس مالک نے سانو اس مقام تے اکٹھیا ہو کے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی. دعا ہے کہ اللہ میری حاضری اور تسا احباب کی تشریف آوری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر اللہ دی توفیق دے نال اور اس مالک دی رحمت دے نال جس مضمون پہ میں تسا احباب دے نال مخاطب ہونا چاہنا وہ بڑا ہی خوبصورت اور بہت زیادہ دکھ درد والا مضمون ہے، جس کا نام ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے پیارے پیارے اور قیمتی قیمتی آنسو. دعا فرماؤ کہ اللہ مینو شرح صدر نال بیان کرنے دی توفیق عطا فرمائے. میرے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے زندگی اندر خوشیاں بھی عطا فرمائیاں اور غم بھی عطا فرمائے. آپ دے خوشیاں بھی آئیاں اور غم بھی آئے. کیتے میرے محمد مصلے تے رو رہے نے، کیتے ممبر تے رو رہے نے، کیتے یاراں دا غم کھا کے رو رہے نے، کیتے میرے مصطفیٰ اپنیاں بیٹیاں دا غم لے کے رو رہے نے، کیتے بیٹیاں دا غم کھا کے رو رہے نے. دنیا جہان دے او لوگو، میرے مصطفیٰ علیہ السلام کتے اپنے صحابہ دی محفل اندر رو رہے نے، کتے جناب سفر اندر رو رہے نے، کتے حضر اندر، کتے میرے مصطفیٰ اپنی امت دی فکر کر کے رو رہے نے. گویا کہ میرے مصطفیٰ دا حدیث پاک اندر مسکرانا بھی ثابت ہے اور بے شمار مقامات پہ میرے محمد دا رونا بھی ثابت ہے. مضمون بڑا لمبا ہے،
میں کسی تمہید کی طرف نہیں جانا چاہتا، آؤ ذرا دل لگاؤ، اللہ دا قرآن سنو اور فرمان محمد مصطفیٰ سنو۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، اچھی بولو ذرا، کہہ دیو نا صلی اللہ علیہ وسلم۔ میں پہلے عرض کیتا ہے کہ مضمون بڑا لمبا ہے، جمعے دا ٹائم بڑا مختصر ہے، تے مینو بار بار نہ کہنا پوے جدو بھی میری زبان تے میرے پیر دا نام آئے تے کوئی زبان چپ نہ رہے، سب نے کثرت نال پڑھنا ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ توجہ کر میرا، بڑا دکھ درد والا مضمون، بڑا ہی درد بھرا مضمون، رسول اللہ کے آنسو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد۔ بولو بولو ذرا کہو نا صلی اللہ علیہ وسلم دی عمر 6 سال، ذرا توجہ کرو، کنے سال عمر میرے مصطفیٰ دی؟ 6 سال دی عمر، تے میرے آقا اپنی ماں آمنہ رضی اللہ تعالی عنہا دے نال مکے و مدینے جا رہے ہیں، نانکے شہر نانکیاں تے میرے محبوب جا رہے ہیں، میرے محمد اج اپنے مامیاں کول جا رہے ہیں۔ اللہ اللہ، ایک مہینے دا طویل عرصہ گزاریا مدینے اندر۔ بعد نے لکھیا ہے کہ سردار عبد المطلب بھی گئے سن، بعد نے لکھیا نہیں گئے، واپس آ گئے۔ خیر توجہ، میرے محبوب ایک مہینہ اپنے نانکیاں تے رہے، تے ہن ایک ماہ بعد مکے دیاں واپسیاں ہوئیاں، اے چھوٹا جہا قافلہ مکے دی طرف روانہ ہو جاندا ہے، تے انہاں دے نال ایک بی بی ہے، انہاں دا نام ہے اما جی ام ایمن، کہہ دیو نا رضی اللہ تعالی عنہا۔ اور لوگ بڑیاں عظمتاں والی، بڑیاں شاناں والی بی بی اما جی ام ایمن، اے او ام ایمن جدے بارے میرے محبوب فرمایا کردے سن، لوگوں اگر میری ماں دیکھنی دے تے ام ایمن نو دیکھ لو۔ کون ام ایمن؟ اما جی ام ایمن دا خامد فوت ہو گیا، اما جی ام ایمن بیوہ ہو گئیاں، پریشان نے، تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور میرے صحابیوں اگر کسے بندے نے جنتی عورت نال نکاح کرنا ہے تے او ام ایمن نال کر لے، اے بھی نال نے۔ خیر اے قافلہ چلدا چلدا مقام ابوا تے جدو پہنچیا نا، تے چوڑیاں والیو اللہ دیاں مرضیاں، ان کون کہے ربا اینج نہیں تے اینج کر دینا، او تے اپنی مرضیاں والا ہے۔ میرے محمد دی ماں سیدہ آمنہ کہنا رضی اللہ تعالی عنہا بیمار ہو جاندیاں نے، بخار چھڑ جاندا ہے، تے ماوا والیو، ماوا دیاں محبتاں والیو، ماوا دے پیار والیو ذرا توجہ فرماؤ،
میرے مصطفیٰ علیہ السلام دی عمر 6 سال بالکل بچپن نکی جی عمر میرے محبوب اپنی ماں آمنہ دیاں خدمتاں کردے نے پے ماں دیاں خدمتاں کردے نے پے کدی ماں واسطے دوائی لیا کے علاج کردے نے تے کدی روٹی لیا کے کھلاندے کدی پانی پلاندے اپنے چھوٹے چھوٹے ننے ننے ہتھاں نال ماں دیاں خدمتاں کر رہے نے تے میرے محبوب کدی ماں جی دا سر دباندے نے کدی پیر دباندے تے میرے آقا انج اپنے گورے گورے ہاتھ آسمان دی طرف بلند کردے نے تے فرماندے نے اللہ شفاواں دے دے میری ماں آمنہ نومی مگر چوڑیاں والیا جو جو دوا کی مرض بڑھا گیا آخر او وقت آئی گیا ہے او ویلا آئی گیا ہے جیڑا ٹل نہیں سکدا جدے بارے رب ذوالجلال دا ٹل بے بدل اور دو ٹوک فیصلہ ہے فرمایا کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام کتے فرمایا کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون تے ماوا والو ماں جی آمنہ اپنے لال پکڑ کے تے انج سینے تے پا لیندیاں نے بیٹے دے رخسارے چومدیاں نے پیشانی چومدیاں نے پیار کردیاں نے آندیاں نے اللہ اچیاں شاناں بلند کری میرے محمد دیا اور چونیاں والیا جویں ہر ماں دی خواہش ہویا کر دیے کہ میرا پتر جوان ہوئے گا میں ایدیاں جوانیاں ویکھاں گے میں ایدیاں طاقتاں ویکھاں گے میں ایدیاں دلیریاں ویکھاں گے میں اپنے بیٹے دیاں شاناں ویکھاں گے میں جناب ایدیاں کمائیاں کھاواں گے میں نوے آ کے لے آواں گے تے اپنے پوتریاں نو کھلاواں گے اور دنیا جان دے لوگو اے خواہش میرے محمد دی ماں آمنہ دے کہ میں اپنے بچڑے دیاں جوانیاں ویکھاں گے میں اپنے محمد دیاں شاناں شوکتاں ویکھاں گے پر اللہ دیاں مرضیاں اماں جی آمنہ پیار کر رہی نے تے اماں جی ایمن رضی اللہ تعالی عنہا نو بلاندیاں نے فرماندیاں نے ایمن اے پھاڑ لے انگلی میرے مسافر محمد دے اے پھاڑ لے انگلی میرے یتیم محمد دے اے پھاڑ لے انگلی میرے پردیسی محمد دے نیوں میں ایمن ایویں لے جا کے او جڑا مکے دا سردار عبدالمطلب بابے دے ہاتھ وچ پکڑا دیوی بابے نو میرا سلام وی کمی تے نالے پیغام وی دیوی کہ بابا جی محمد پیدا ہون تو پہلے باپ عبداللہ چودائیاں دے گئے سن تے ان 6 سال دی عمر میں پہنچے نے تے ماں آمنہ بھی دنیا تو داغے مرفاظت کر گئی آنے اے بابا آج دے بعد میرے بیٹے نو باپ والا پیار بھی تساں دینا ہے تے ماں آمنہ والا پیار بھی تساں دینا ہے تے مولانا نے بڑی ترجمانی کی دی ہے فرماندے نے او بیٹھا رہ گیا کول میت دے پاک رسول الہی
توجہ کرو نا رسول اللہ کے آن سو اور بیٹھا رہ گیا کول میت دے پاک رسول الہی میت کول اکیلا روے چم چم ہنج جاری اور ویخنا آسان نصیب نہ ہویا بخت بلند ستارہ تے ویخ نہ گیا صورت تیری تیرا باپ پیارا عمر تیری وچ برکت ہوئے عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائے اکھیاں میری ہنگ روور تے نیند اجل دے آئے توجہ کرو ویرو توجہ کرو حدیث پاک اندر موجود ہے میرے اللہ نے اپنے نبی نو جوانیاں عطا کر دی دیا نبوت تاج اپنے محبوب کے سر تے پہنا دیتے اللہ اکبر تے اللہ نے مکہ فتح فرما دیتا ہے تے میرے محبوب مدینیوں 10,000 صحابہ دا لشکر لے کے بڑی جناب شان و شوکت دے نال مکے جا رہے نے چل دیا جدو اس جگہ تے پہنچے نا جتھے میرے محمد دی ماں آمینہ نے جدائیاں پائیاں سان لے تے میرے آقا اوتے ایک قبر تے رک جاندے نے زارو کے تار روندے نے چھام چھام روندے نے تے صحابہ پریشانی دے عالم اندر پوچھ دے نے او سونے اور ایک دی خبر جدے تے اتنا زیادہ رو رہے ہو تے میرے آقا رو کے فرما دے نے او میرے صحابیو اے او سلمان دی قبر جڑی محمد نو 6 سال دی عمر اندر جدائیاں دے گئی دے تے لوگوں دی پاک اندر موجود ہے سیدہ بریرہ تے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ سونے محمد اتنا روئے کہ آپ دی داڑیاں جوانا لتار ہو جاندی ہے میرے محبوب بھی روئے تے میرے محبوب دے صحابہ بھی روئے آئے میرا میں تینوں نکیاں جھلکیاں وکھاندا جاواں میرا مولا رسول اللہ کے آنشو صلی اللہ علیہ وسلم مشکات اندر موجود ہے میرے محبوب دی عمر 62 سال تے اللہ پاک نے اپنے مصطفیٰ علیہ السلام نو زندگی اندر بیٹیاں بھی عطا فرمائیاں تے بیٹے بھی عطا فرمائے اور بیٹے بچپن اندر ہی فوت کر لے تے بیٹیاں چارے جوان ہوئیاں پہلا بیٹا اما دی خدیجہ دے وچوں اللہ پاک نے پیدا فرمایا او دا نام رکھیا جناب قاسم جیدے نام تو کنیت سی میرے محبوب دی ابو القاسم اے بچپن اندر ہی فوت ہو گیا پھر ایک بیٹا پیدا ہویا او دا نام رکھیا جناب عبداللہ جنہ دا لقب سی طیب اور طاہر اے بھی بچپن اندر ہی فوت ہو گیا اے میرے آقا مکہ و مدینے تشریف لے گئے اے اللہ پاک نے پھر اپنے محبوب تے مہربانیاں کی دیا اللہ پاک نے میرے محمد دی ایک بیوی اما جی ماریا کی دیا رضی اللہ تعالی عنہا دے وچوں ایک بیٹا پیدا فرمایا او دا نام رکھیا جناب
ابراہیم کہہ دیو رضی اللہ تعالی عنہ اور لوگو بڑے پیار دے بڑیاں محبتاں دے میرے محمد مصطفیٰ اور بیٹیاں والے اولاداں دیاں محبتاں والے بیٹیاں دے پیار والے دعا کرنا اللہ جنہ کول بیٹے نہیں نے انہوں نیک صالح بیٹے عطا فرما دے بڑے پیار بڑیاں محبتاں جناب ابراہیم دی عمر 18 مہینے تے اللہ دیاں مرضیاں ان کون کرے ربا انج نہیں تے انج کر دے میرے محبوب دا بیٹا جناب ابراہیم بیمار ہو جاندے نے موت دی کشم اندر نے ادھر کسے نے کہا سونیو تواڈا بیٹا ابراہیم دنیا تو جا رہا ہے اولاداں والے جان دے ہونا جدو کسے باپ نہ وہ بیٹے دی وفات دی خبر ملے تے اس باپ دا تے لاکی ٹوٹ جاندا ہے او میرے محبوب تے کی گزر دیا ہون گیا میرے آقا روندے روندے ساروں کے تار روندے روندے بیٹے دے قریب آندے نے تے آ کے بیٹے نو اٹھاندے نے اپنے بیٹے دی چھوٹی جی چار پائی تے بہ جاندے نے تے میرے محبوب نے انج بیٹے نو گود اندر لے آئے تے میرے آقا نو سارے چومدے نے بہ پیار کردے نے تے ساروں کے تار روندے نے میرے محبوب رو رو کے فرماندے نے او میرے بیٹے او ابراہیم تیرے نال تے محمد نے بڑے پیار سن بڑیاں محبتاں سن بیٹے اج تو بھی میرے کو جدا ہو رہے آج تو بھی میرے کو جدا ہو رہا ہے چونیاں والے میرے مصطفیٰ علیہ السلام نے انج اپنے ہاتھ آسمان والے چکے نے آقا رو کے دعا فرما رہے ہیں اللہ تندرستیاں دے دے میرے بیٹے نو اللہ شفاواں دے دے میرے ابراہیم نو مگر لوگو جو جو دوا کی مرض بڑھ دے گئے آخر او ویلا آئی گیا ہے جیدے بارے اللہ کا فیصلہ ہے فرمایا کل من علیہ آفان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام جناب ابراہیم دنیا تو دعوے مرفاقت کر گئے اتھے بھی میرے آقا زاروں کے تار رہے اتنا روئے کہ آپ دی داڑھی ہنجوانا لپیج جان دیئے آج دا میرا موضوع کیے بڑا دکھ تے درد والا نظرونے آج میں تو انہوں اے دسناوے کہ میرے آقا کتھے کتھے روئے کس کس مقام تے میرے محبوب روئے نے اور لوگوں چونیاں والے ارد گرد آن والے ہو میرے محمد دا حدیث پاک اندر مسکرانا بھی ثابت تے بے شمار مقامات میرے محمد دا رونا بھی ثابت صلی اللہ علیہ وسلم توجہ فرماؤ میرے آقا جناب محمد بولو نظر میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم خدا را توجہ کرو ویرو جمعہ دا ٹائم بڑی تیزی دے نال جا رہا ہے میرے آقا مدینے ہجرت فرما گئے تے ہجرت دا تیسرا سال دے تے احد دی جنگ ہوئی دی جنگ تے اس جنگ اندر میرے مصطفیٰ دا پیار کرن والا محبت کرن والا اپنے بھتیجے دی خاطر لڑ مر جان والا پیارا چچا جناب سیدنا حضرت امیر حمزہ کون رضی اللہ تعالی بڑے پیار
بڑیاں محبتاں نے میرے محبوب نو دے نال اے میرے محمد دا چچا وی اے تے دودھ دا ویر وی اے تے بچپن دا بیلی وی اے دوریاں تیریاں رشتے داریاں اوہ دی جنگ تے جناب حمزہ لڑدے لڑدے شہید ہو جاندے نے واسی ظالم نے اپنا خنجر میرے حمزہ دے جسم اندر ماریا تے پیارے حمزہ شہید ہو کے زمین تے ڈگ جاندے نے تے ادھر ہندا نوں پتہ چلیا اے ظالم بی بی دوڑ کے آندی ہے میرے حمزہ دی لاش تے آندی ہے تے او لوگ انتہا کر دیتی ہے میں ظلم دے کوئی ایسا ستم نہیں کوئی ایسی زیادتی نہیں کہ جڑی اس عورت نے میرے حمزہ دے نال نہ کیتی ہوئے اے ہندا آ کے سب تو پہلے میرے حمزہ دے کان کٹ دیے پھر ناک کٹ دیے تے پھر اکھاں اندر نیزے مار دیے سینہ چیر دیندی ہے کلیجہ کڑ کے تے چبا لیندی ہے تے زبان کٹ دیندی ہے دند توڑ دیندی ہے تے چولیاں والے ہتھاں پیراں دیاں انگلاں کٹ کے تے رسیاں اندر پرو پرو کے تے اپنے گلے دا ہار بنا لیندی ہے اللہ اکبر اللہ رسول اللہ کے آنسو تے ادھر جنگ ختم ہویا نا کسے نے کیا سونے ہو تہاڈا چچا حمزہ شہید کر دیتا گیا ہے تے میرے محبوب تے قیامت قائم ہو جاندی ہے میرے مصطفیٰ دیاں دیکاں نکل جاندیاں نے تے میرے آقا روندے چلاندے چلاندے اپنے چاچے دی لاش تے آندے نے تے آ کے کی ویندے نے او چنیاں والے او ذرا سن کے تڑپ جایا دے اج دا میرا بڑا دکھ والا درد والا مضمون ہے رسول اللہ کے آنسو میرے آقا آ کے کی ویکھدے نے اکھاں اندر نیزے مار دتے گئے نے کان کٹ دتے گئے نے ناک کٹ دتا گیا ہے زبان کٹ دیتی گئی ہے دند توڑ دیتے گئے نے سینہ چیر دیتا گیا ہے کلیجہ چبا دیتا گیا ہے ہتھاں پیراں دیاں انگلاں کٹ کے تے ہندا نے اپنے گلے دا ہار بنا لیا ہے تے میرے محمد زاروں کے تار رو رہے نے تے نال فرماندے نے رحمت اللہ علیکہ و برکاتہ او چاچو تیرے تے رب دیاں رحمتاں او چاچو تیرے تے اللہ دیاں برکتاں ہون چاچو تیرے تے اللہ دیاں سلامتیاں ہون او چاچو پیارے تو تے سینہ رحمیاں کرن والا سے تو تے غریباں نوں انہاں دے ہاتھ لے کے دین والا سے او چاچو پیارے تو تے بے آسریاں دا آسرا سے تے میرے آقا فرماندے نے چاچو اگر مینوں تیری بہن صفیہ دے غم دا ڈر نہ ہوئے تے میں تیری لاش نوں ایتھے ہی چھڑ جاواں تے اے جنگل دے جانور تینوں کھا جان تے کل قیامت نوں اللہ دے دربار اندر انہاں جانوراں دے پیٹاں وچوں تو اٹھ کے تے رب دی عدالت وچ پیش ہو جائے تے نال فرماندے نے چاچو پیارے جب میرا اللہ انہاں ظالماں تے مینوں فتح کرے گا میں تیرے ایک دے بدلے 70 بندیاں دے مسلے کراں گا یعنی 70 کافر واسلے جہنم کراں گا تے چوڑیاں والے جدو اے گل کیتی تے عرشاں تو آواز آندی ہے اللہ فرماندے نے او سونےو مختار کل تو نہیں بلکہ میں تیرا رب او پیاریا ایسیاں باتاں کیوں کرنا ہے جیڑیاں گلاں میں نہیں پسند کردا تے میرے آقا فرماندے نے لوگو سید الشہداء عند اللہ یوم القیامت حمزہ
آقا فرماندے نے لوگو اللہ دی جنت اندر جتنے بھی جنتی شہید ہوں گے سارے شہیداں تے سرداریاں اللہ میرے چاچو حمزہ نو عطا کر دیں گے. تو غور کر میرے ول دیکھ میرے ول میرے آقا انج دور نظر درائی تے ایک بی بی ایک عورت دوڑی دوڑی آ رہی ہے. آقا فرماندے نے صحابہ اس بی بی دا پتہ کرو اے کون بی بی ہے. تے کہن والے نے کہا او سونیا تہاڈی پھپھی تے جناب حمزہ دی بہن اما جی صفیہ. بولو بہنوں والے ہو بہنوں دیا محبت والے ہو بہنوں دے پیار والے ہو نی میری او بہن ذرا توجہ کرو تے ویرو تسی بھی غور کرو نا. اما جی صفیہ رضی اللہ تعالی عنہا دوڑیاں آ رہی نے تے میرے آقا علیہ السلام دل اندر خیال کر دینے اور جان دے ہونا بہنوں دے دکھان بہنوں دیا محبتان بہنوں دے جذباتان جان دے ہونا میرے آقا خیال کر دینے. آخر بہن میر دی لاشے تے آئے گی برداشت نہیں کر سکے گی اکھاں وچ نیزے مارے ویکھے گی کان کٹے ویکھے گی دند ٹوٹے ویکھے گی برداشت نہیں کر سکے گی ماتم کرے گی پٹے گی جگہ بھلا کرے گی. تے میرے آقا اپنے ویر حضرت زبیر رضی اللہ تعالی عنہ بلاندے نے آپ فرماندے نے او میرے ویر زبیر جا جا کر کے اپنی امی جان تے محمد دی پھپھی صفیہ نو کہہ دے کہ آج تسی اپنے ویر دی لاش تے نہیں آ سکدیا اج اپنے ویر نال ملاقات نہیں کر سکدیا. تے چولیاں والے جناب زبیر دوڑ کے گئے تے جا کے آندے نے امی اے پیاری امی جگہ دے پیر نے منع کر دیتا ہے کہ آج تسی اپنے ویر دے لاشے تے نہیں آ سکدیا. تے اما جی صفیہ رو کے فرماندیاں نے او بیٹے زبیر جا جا کر کے اپنے پیر محمد تے صفیہ دے اکھاں دے تارے پیارے بھتیجے محمد نو کہہ دے او صفیہ دے پیارے بھتیجے او جوانیاں مانے او میرے لال او میرے بھتیجے اج مینوں اجازتاں دے دے اج میرے ویر نے خاک اندر چھپ جانا ہے مڑ کے ویر دیاں زیارتاں نہیں ہو جانیاں. تے خیر میرے آقا نے اجازتاں فرما دتیاں تے اما جی صفیہ اپنے ویر حمزہ جوان دی لاش تے آندیاں نے نی میری او بہنوں ذرا توجہ کرو ماں ذرا غور کرو. اے اما جی صفیہ ویر دے لاشے تے آندیاں نے تے آ کے کی ویکھدیاں نے اکھاں وچ نیزے مار دتے گئے نے کان کٹ دتے گئے نک کٹ دتا گیا زبان کٹ دتی گئی ہے دند توڑ دیتے گئے نے سینہ چیر دیتا گیا ہے کلیجہ چبا دیتا گیا ہے تے ہاتھوں پیراں دیاں انگلاں کٹ دتیاں گئیاں نے. تے اما جی صفیہ اپنے ویر حمزہ دی لاش تے کھڑیاں نے واہ میرے اللہ تو اپنی بندیاں تے اپنے محمد دی صحابیات بڑے حوصلے دیتے نے. اما جی صفیہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اے میرے ویر حمزہ تو کی سمجھیا کہ بہن ویر دی لاش تے آئے گی ویر دا لاشا ویکھ نہیں سکے گی ماتم کرے گی پٹے گی جزا بلا کرے گی اور چوڑیاں والے پتہ اے بھی لگیا کہ میت اکھاں دا رونا جائز ہے ماتم کرنا جائز نہیں ہے اکھاں دا رونا جائز ہے وین پانے جائز نہیں نے اکھاں دا رونا جائز ہے واہ ویلے کرنے جائز نہیں جزا بلا کرنا جائز نہیں ہے. اما جی صفیہ
فرماندیاں نے او میرے پیارے حمزہ او جوانیاں مانے او میرے ویر حمزہ میں تیری لاش تے پٹن نہیں آئی وین پان نہیں آئی میں ماتم کرن نہیں آئی واہ میرے ویرا میں تے تینوں سلام دین آئی ہاں میں تے تینوں مبارک باد دین آئی ہاں کہ کل قیامت نو اللہ دے دربار اندر اللہ دی عدالت اندر شہید پیش ہون گے شہیداں دیاں بیویاں بھی پیش ہون گیاں تے شہیداں دیاں ماواں بھی پیش ہون گیاں مینوں تے فخر ہے مینوں مان ہے کہ میں کل قیامت نو اللہ دے دربار اندر شہید ویر حمزہ دی بہن بن کے پیش ہوواں گی ہاں اور کہا روک دو میری پھوپھی کو میت پر نہ آنے دو کنے کیا میرے محبوب نے رسول اللہ کے عام سے توجہ کرو تمہیں دا ٹائم بڑی تیزی نال جا رہا دے ہار کہا روک دو میری پھوپھی کو میت پر نہ آنے دو دل زخمی ان کے لیے یہ نیاچر کا نہ کھانے دو علم انگیز ہے تو بری چہرہ ہمنا پسر میں جا کے مادر کو مگر جس وقت سمجھایا دو قلب مسلمہ ہر حال میں آش نہ پایا گئی وہ میت حمزہ پہ گئی وہ میت حمزہ پہ نہ روئی نہ چلائی چہرے پہ نظر ڈالی فاتحہ پڑھ کر چلی آئی تھکے تو نہیں ہو ہے تو توجہ آج کا میرا موضوع کی ہے رسول اللہ کے پیارے پیارے آنسو دل لگا کے سنو اللہ دا قرآن اور میرے محمد دا فرمان ہاں میرے اور دوستاں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دی محفل لا کے بیٹھے نے رسول اللہ کے آنسو تے باہروں ایک بندہ آیا چونیا والے ذرا توجہ کر اے باہروں ایک بندہ آیا بھیا قلبی نامی بندہ اے آ کے آندا ہے اللہ دے نبی جی اپنا ہاتھ اگے کرو میں تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنا تے میرے آقا اپنا ہاتھ اگے کردے نے اے بندہ ہاتھ پیچھے کر لیندا ہے آقا فرماندے نے او بند اللہ دیا بندیا بیعت کیوں نہیں کردا ہاتھ کیوں نہیں پیچھے کیتا ہی آندا سونیو مینوں ایک گل تے دسو نا کیا میرا اللہ میرے گناہ معاف کر دیں گے کہ نہیں تے میرے آقا فرماندے نے ان الاسلام یہدم ما کان قبلہ اور میرے صحابی اگر کوئی بندہ 10 سال گناہ کیوں نہ کرے 20 50 60 سالہ بڑھا بابا اپنی ساری زندگی گناہ کیوں نہ کرتا رہا ہے جب اپنے رب کے گر گڑا کے رو رو کے اپنے رب نو منا لینا توبہ کر لینا ہے سچے دل میں مسلمان بن جانا ہے اللہ اس بندے نو گناہاں تو انج پاک صاف کر دیندے نے کہ جویں اج ہی اپنی ماں دے پیٹوں دنیا تے آیا ہے یہ آندا سونے اے تے مینوں نہیں پتا پر محبوب سونے جڑا میں جرم کر کے آیا او مینوں رب نے کبھی بھی معاف نہیں کرنا تے میرے آقا فرماندے نے او ظالما
او میرے صحابی کیڑا ایڈا وڈا جرم کر کے آ گیا ہے جڑا تینوں اللہ نے کبھی بھی معاف نہیں کرنا. اے دریا کلبی نامی بندہ اپنی گل سنانی شروع کر دینا ہے. میرے آقا دی گل سننی شروع کر دیندے نے. میرے محبوب اپنا سر جھکا لیندے نے. دریا کلبی اپنی گل طے کرنی شروع کر دینا ہے. بیٹیاں والے ہو بیٹیاں دیا محبت والے ہو ذرا توجہ فرماؤ. یہ آندا سونے میں ایک دفعہ سفر تے جان لگیا تے میرے گھر بچے دی امیدواری سی تے میں اپنی بیوی نو کہہ کے گیا سا نی میری یہ بیوی ہے اگر میرے گھر اندر بیٹا پیدا ہوئے او دیاں حفاظت کرنیاں نے. اگر بیٹی پیدا ہوئے تے انہوں زندہ ترکور کر دے لائے. اللہ اللہ میرا موضوع رسول اللہ کے آن سو اور بیٹیاں نال زیادتیاں کرنے والے ہو اور ماں جمیاں نال پیار کریا کرو اپنی بہنوں ستایا نہ کرو بیٹیاں تے ظلم نہ کریا کرو. اے آندا آقا میں کہہ کے گیا سا جے اگر بیٹی پیدا ہوئے انہوں زندہ ترکور کر دینا ہے. دریا قلبی اپنی گل سنا جا رہا ہے. میرے محبوب رہی جاندے نے چونیاں والے ایک ہور بھی گل سن لا. اے او بندہ ہے اے او دریا قلبی بندہ ہے جی دی شکل اندر جبریل میرے محمد وہی لے کے آیا کرنا سی. خیر توجہ اے آندا ہے سونیا اللہ نے میرے گھر بیٹی پیدا کر دی تے میں واپس آیا نا تے میرے گھر دے سین اندر ایک نکی جی بیٹی نمانی جی بیٹی اپنی توتلی زبان نال گلاں کرਦੀ پھردی ہے تے مینوں اے نال پیار ہو جاندا ہے تے میں اپنی بیٹی نال بڑا پیار کرنا وا اور پیار کریا کر محبت کریا کر بیٹیاں نال. تے آندا ایک دن میں اپنی برادری تے جانا وا اپنے رشتے داراں نوں ملن واسطے جانا وا تے ایک ظالم ایک نان دی بکواس کردا ہے. آندا میری برادری او میرے رشتے دارو اے دیکھو کنا بے شرم بندہ ہے کنا گندا بندہ ہے. استغفر اللہ اے دے پر بیٹی زندہ پھر دیے. آندا اللہ دیا نبیا میری غیرت نے جوش ماری میں بڑے غصے نال اٹھ کے تے اپنے گھر آ جانا کئی موڈے تے رکھ لینا وا تے اس اپنی نمانی بیٹی نو او جڑی چھوٹی جہی عمر دی میری بچی سی میں انہوں اپنی انگلی نال لا لینا وا ایک جنگل والے رخ کر لینا وا اسی سفر کرتے جا رہے ہیں تے او میری بیٹی رستے اندر کوتلی جی زبان نال گلاں کر دیے آندی ابو پیارے اج مینوں کتھے لے کے جا رہے ہو ابو سونے اج مینوں کیڑے باغاں اندر لے کے جا رہے ہو پر سونے میرے دل تے کوئی نہیں اثر ہوندا میں جنگل اندر چلا جانا وا تے اوتھے جا کے اپنی بیٹی نو بیٹھا دینا کول بیڑا کھودنا شروع کر دینا مٹی پٹنی شروع کر دینا تے بیٹیاں والے جاندے ہو نا تیاں دے دکھان اور بیٹیاں کولے تے ماپیاں دے دکھ نہیں ویکھے جاندے. آندے سونیا او بچی اپنا دوپٹا اتار کے میرے پیراں تو مٹی چھاڑ دیے لسانی تو پسینہ صاف کر دیے تے آندی ابو ایتھے تہاڈا کی گم ہویا جنوں لبن واسطے اینا بڑا کھودی جا رہے ہو. ابو انج کرنا تو بیٹھ جا آرام کر لے کئی مینوں دے دے بڑا میں کھودنی اور بیٹیاں تے ماپیاں نال کام ونڈاندیاں نے نا نی میری ماں بہنوں ذرا توجہ کرو تے بیٹیاں والے دعا کرو نا اللہ جنہ بہناں کول ویر نہیں نے انہاں نوں نیک ویر عطا فرما دے ربا جنہ کول بیٹیاں نہیں نے انہاں نوں نیک بیٹیاں عطا
فرما دے آندا سونے جدوں میں گڑا کھود لینا وا تے بیٹیاں والے ذرا تڑپ جایا دے اے ظالم اے دیا قلبی نامی بندہ اینج کر کے اپنی بیٹی نو اپنے ہاتھ تے چک کے اس ٹکے توئے دے وچ سٹ دے تے اوتے مٹی دینی شروع کر دیندا اے او بیٹیاں والے بیٹیاں دے پیار والے بیٹیاں دے دکھاں تے صدمیاں والے ذرا توجہ کرو اج دا بڑا دکھ درد والا مضمون تینوں سنا رہا اللہ اکبر اے ظالم مٹی اتے دیوی شروع کر دیندا اے تے اس بچی دیاں ڈیکاں نکل جاندیاں نے آندی ابو او میرے پیارے ابو میرے کو کی جرم ہو گیا ہے میرے کو کی گناہ ہو گیا ہے جیدیاں سزاواں مینوں دے ہو سونے میرے دل تے کوئی نہیں اثر ہوندا او بچی ترلے لے رہی ہے رو رہی ہے تے میرے اگے معافیاں منگدی پئی ہے تے میرے دل تے کوئی نہیں رہ ماندا تے سونے نبی سونے اللہ دے نبی اس بچی دیا آوازاں اس بیٹی دیا ڈیخاں اجے تک میرے دماغ اندر گونجدیاں نے پئیاں سونے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت ہوئے گی تے میرا گرے پان ہوئے گا میری بیٹی دا ہاتھ ہوئے گا تے میری بیٹی پوچھے گی تے میں کی جواب دیاں گا اور لوگ میرے محمد زارو کے تار ہوندے نے رسول اللہ کے آنسو آقا فرماندے نے او ظالم تو تے بڑا وڈا گناہ کر آیا ہے اور بیٹی دیا قاتلو بیٹی دیا دشمنا بڑا وڈا ظلم کیتا ہی سونے مینوں نہیں پتا ہے میں بڑا وڈا جرم کر آیا پر سونے ایڈا کوئی حل بھی تے نا آقا ایڈا مینوں حل دسو نا میرا اللہ مینوں کیویں معاف کرے گا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنا سر اٹھاندے نے تے رو کے فرماندے نے او بڑا بیٹی دیا دشمن او بیٹی دیا قاتلا ہن دیر نہ لا جلدی کر لے کہ تینوں موت نہ آ جائے او موت دے آن تو پہلے کلمہ پڑھ کے تے مسلمان بن جا اللہ کو توبہ کر لے اللہ تینوں معاف بھی کر دیں گے تے جنت دا داخلہ بھی عطا کر دیں گے تے اے بندہ پڑھدا ہے کی پڑھدا ہے نہ پڑھو نہ ذرا اشہد اللہ الہ بولو بولو مسجد پڑھی ہے تمہاری آواز نہیں نکلتی پئی اللہ کرے تسی سارے مر جاؤ میرے سمیت تے کلمہ پڑھتے پڑھتے ہی مر جاؤ دعا کر اللہ موت دے تے کلمے تی دے عرشا والیا جب جان نکل رہی ہوئے تے زبان تے کلمہ ہوئے پڑھ لو نا اشہد اللہ الہ اچھی پڑھو یار اشہد اللہ اے پڑھ گائے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ چاند امید توجہ کر حدیث پاک اندر موجود ہے میرے آقا ایتھے بھی جارو کے تار روئے تے آنا میں تینوں ہور اگے لے جاواں جمعے دا ٹائم مک گیا چاند امید آخری لمحے میرے اور تواڈے آقا جناب محمد میرا مضمون رسول اللہ کے آن سو دل لگا کے سنو خدا رام
نی میری ماں تے بہنوں ذرا تسی بھی توجہ کرو تے ویرو پائیو دوستو بزرگو ذرا خدا را توجہ فرماؤ میرے اور تساں دے آقا جناب محمد نہیں بولے جناب محمد بولو پھر گل ختم کریے میرے اور تساں دے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عمر 25 سال تے ماں جی خدیجہ دے نال نکاح ہو گیا رسول اللہ کے آن سو اماں جی خدیجہ دی عمر 40 سال تے میرے نبی دی 25 سال تے نکاح دا خطبہ سردار ابو طالب نے ارشاد فرمایا تے میرے آقا ماں جی خدیجہ دے حق مہر اندر 20 اونٹھنیاں دیندے تے چوڑیاں والے ہو جدوں میرے آقا اپنی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال ملدے نے آقا ملاقاتاں کردے نے تے میرے محبوب رو کے فرماندے نے اے خدیجہ اے پیاری خدیجہ شاید تیرے میرے گزارے نہ ہو سکن شاید تیرے میرے نبھا نہ ہو سکن خدیجہ پیاری میں غریب کردہ غریب بیٹا تو پورے مکے وچوں سرمایہ دار تے مالدار عورت خدیجہ میں تے ننگیاں زمیناں تے سون والا درختاں دے پتے کھا کے گزارے کرن والا بکریاں دا چھیڑو بکریاں دا چروایا تے تو تے پلنا تے سون والی میں محمد ننگیاں زمیناں تے سون والا خدیجہ تو محلہ در زندگیاں بسر کرن والی شاید تیرے میرے نبھانا ہو سکن تے او چوڑیاں والے او سونو میری ماں دا اگو جواب 1000 من سونا ہوئے تے لکھ کے لے جایا دے میری او بہنوں خدا را توجہ کرونا اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا نے وفاواں دے حق ادا کر دیتے محبت حق ادا کر دیتے میری ماں خدیجہ رضی اللہ تعالی عنہا فرماندی آلے اور سونے کیسیاں گلاں کر دے ہو کنج دیاں باتاں کر دے ہو محبوب سونے میں تے توانو اللہ کو رو کے لے آئے جولیاں اڈ اڈ کے لے آئے دعاواں کر کے لے آئے وہ سونے نبیا پریشان کیوں ہونا ہے سونے اے جنا بھی مال جنی بھی جائیداد جتنی بھی جناب اے مال درم و دینار نے اج دے بعد خدیجہ دے نہیں بلکہ سارا دا سارا سونے محمد دا مال وفاواں دے حق ادا کیتے میری ماں نے چوریاں والے 25 سال دا طویل عرصہ گزاریا تے ماں جی خدیجہ دے نکاح دے دوران میرے محبوب نے کسے اور بی نال نکاح نہیں سی کیتا بڑے پیار بڑیاں محبتاں نے تے میاں وقت گزرتا گیا میرے محبوب 40 سال میں پہنچے نا تے عرش تو آوازاں دیا نے میرے رب نے نبوت دا تاج اپنے محمد دے سر تے رکھ دیتا ہے اللہ فرماندے میں او سونیا او میری کالی کملی والے جوانیاں مانے میرے لال بڑے آرام کر لینی میرا تصور آندا اللہ بھی آندا ہوئے گا نا میرا رب کہندا ہوئے گا او سونیا بڑیاں موجہ کر لیانی او میرے پیارے او میرے سونے محبوب اور ذرا اٹھنا تے میری توحید بھی اعلان کر دینا میری توحید دے ڈنڈے بجا دے تے چوریاں والے میں شاٹ کاٹ کردا جاواں میرے آقا کو صفات چڑھ جاندے نے تے میرے محبوب فرماندے نے او مکے والے او مکے والے الہ الا اللہ
پتا لگے یار نبی دی دعوت لا الہ تے میرے محمد دی بھی دعوت بولنا کی دعوت ہے. آقا فرماندے نے کل لا الہ الا اللہ. چونیاں والے جدو اے گل کی نا اے مکے والے اے ظالم کافر میرے محمد دشمن بن گئے. بیگانی بیگانے اپنے بھی بیگانے. اللہ اللہ کوئی ظالم میرے محمد نو ٹھیڈا ماردا ہے کوئی ٹھڈا ماردا ہے. اور لوگ دنیا تے کوئی ایسا ظلم نہیں ہے جے نہ ظالماں نے میرے مصطفیٰ دے نال کی نہ کیتی ہوے. ظلم ہی ظلم نے دکھ ہی دکھ نے تکلیفاں ہی تکلیفاں نے. کوئی ظالم میرے محبوب نو پتھر ماردا ہے کوئی ظالم سوٹا ماردا ہے تے میرے آقا لوان ہو کے اپنا جسم زخمی کروا کے تے آقا پہ سو کے زمین تے ڈر جاندے تے کوئی ظالم تانے مار دے لے آندے نے محمد پاگل اے تے کاہل اے شاعر آندے نے محمد جادوگر استغفر اللہ توبہ نعوذ باللہ. تے چونیاں والے جگو میرے آقا مارا کھا کے پتھراں نال جسم زخمی کرا کے تے آقا روندے روندے گھر جاندے تے ابو وفادار بیوی اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا میرے محبوب نو دلاسے دیندیاں تسلیاں دیندیاں فرماندیاں نے او سونے گھبرا نہ جایا دے محبوب پیارے پریشان نہ ہویا دے. او سونے جدا کوئی نہیں ہوندا او دا اللہ ہوندا ہے. اماں جی خدیجہ زخماں تے مرم رکھ دیا نے تے نال تسلیاں دے دیا نے فرماندیاں نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا. سونیا تہاڈا اللہ تانوں ضائع نہیں کرے گا. جیدا کوئی نہیں ہوتا او دا رب ہوندا ہے. تے چونیاں والے میرے محبوب رو رو کے گلاں کردے نے. آقا فرماندے نے خدیجہ ایتھے فلانے ظالم نے مینوں پتھر مارے آئے ایتھے فلانے لئی نے مینوں سوٹا مارے آئے. او کیسا منظر ہوئے گا جدو میرے محبوب تے ظالم ظلم کر دے کہ میرے آقا بیوی خدیجہ نو دس رہے نے. آقا فرماندے نے خدیجہ پہ آئیے ایتھے فلانے ظالم نے مینوں چھوٹا مارے آئے. اماں جی خدیجہ تسلیاں دے رہی آ گل مکائیے. او لوگو اماں جی خدیجہ دکھ سکھ دے اندر ساتھ دیتے تے میری ماں نے خدیجہ نے دیتے. میرے محمد نال درختوں دے پتے کھا کے گزارے کیتے تے میری ماں خدیجہ نے کیتے. اور لوگو شب ابی طالب دی 2.5 یا 3 سال قید کٹی تے ماں خدیجہ نے کٹی. شب ابی طالب دی قید رہا ہوئے نے تے چونیاں والے میری ماں خدیجہ دی زندگی دا بھی آخری سال ان کون کرے نے پہلے بھی کیا سی کہ ربا انج نہیں کہ انج کر دینا. اماں جی خدیجہ بیمار ہو جاندیاں نے شدت دا بخار چھڑ جاندا ہے تے میرے محبوب تشریف لے کے اوندے فرماندے نے کیف حالک یا خدیجہ. خدیجہ پیاری ہے تیرے کی حال نے. تے اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا رو کے فرماندیاں نے او سونے اللہ واسطے اگر زندگی اندر 25 سال دے عرصے اندر کوئی بھی غلطی ہوئی ہوئے تے اللہ واسطے معاف کر دے آ دے. میرے آقا دیاں ٹیخاں نکل جاندیاں نے. آ فرماندے نے خدیجہ کیسیاں گلاں کرنی ہے خدیجہ کیسیاں باتاں کرنی ہے. اللہ کو شفا مانگ اللہ ضرور شفا دے دیں گے. اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے او محبوب سونے بڑا دل چاہندا سی بڑا دل کردا سی کہ زندگی دے کچھ اور
سال سونے محمد دی خدمت اندر گزار دی مگر اللہ دیا مرضیاں نے اللہ اللہ رسول اللہ کے آنسو او لوگوں ماں دیا 4 بیٹیاں ماں دیا خدمتاں کر دیا نے پیا تے سب تو چھوٹی لاڈلی بیٹی سیدہ فاطمہ تو زہرا بول بول ذرا رضی اللہ ہو اور لوگوں کون فاطمہ مسند احمد اندر حدیث موجود ہے آقا فرماتے ہیں جدو لوگ پل صراط تو گزرتے ہوں گے کہ جدو ہماری سیدہ فاطمہ دی آئے گی اللہ فرمان دے لوگوں نظرہ جھکا لو میرے محمد دی بیٹی فاطمہ گزرن لگی ہے مضمون بڑا لمبا ٹائم مک گیا خدا را چند منٹ توجہ کر میں شارٹ کٹ کرا اماں جی فاطمہ اینج اپنے بابے دے ہاتھ پکڑ کے تے آسمان وال بلند کر دیا نے فرما دیا نے اللہ دیکھ دیکھ لے میرے بابا دے ہاتھ اللہ دیکھ لے میرے ابو دے انبر تے کستوری نالو بھی زیادہ خوشبودار ہاتھ اللہ میری ماں نو شفاواں دے دے او لوگوں جو جو دعا کی مرض بڑھتا گیا او میاں گل مکاوا تاریخ گوا دے او لوگوں رمضان دی 11 تاریخ دے تے منگل دا دن دے اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا 65 سال دی عمر پا کے تے اپنے رب کول چلی گئی انا للہ بڑا غم ہے بڑا دکھ ہے میرے محبوب نے اپنی خدیجہ دی وفات دا بڑا صدمہ دے میرے آقا اتنا روئے آپ دی داڑھی ہنجواں نال تر ہو جاندی ہے خدیجہ خدیجہ ہی سی آخری بات ہے میری تے تواڈی امی جان اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرمایا کردیاں سن اور لوگوں جدو بھی سونے محمد گھر اندر تشریف لے آندے تے ہر ویلے خدیجہ دیاں گلاں کردے رہندے خدیجہ خدیجہ ہی کہندے رہندے تے میں ایک دن سونے نبی دی خدمت اندر عرض کرویاں اے اللہ دے رسول کی گل ہے بڈھی عورت سی عرصے تو مر چکی ہے اے دیکھو نا اللہ نے توانو کواریاں نوجوان خدیجہ نالو زیادہ خوبصورت بیبیاں عطا کیتیاں نے تے میرے آقا دیاں دیکھاں نکل جاندیاں نے آقا فرماندے نے عائشہ اے پیاری عائشہ اے میری حمیرہ اے میری صدیقہ مینوں خدیجہ دے بارے تنگ نہ کریا کر ایسا پیاری خدیجہ خدیجہ سی ایسا تسی ساریاں ایک پاسے میری کلی خدیجہ ایک پاسے ایسا پیاری خدیجہ نے او میرے نال ایمان لے آئی جدو پورا مکہ دشمن بن گیا خدیجہ نے او میرے ساتھ دیتے جدو پورا مکہ کافر بن گیا ایسا پیاری خدیجہ دے وچوں اللہ نے محمد نو اولاد عطا فرمائی ہے خدیجہ خدیجہ ہی سی ایک 2 منٹ سنا دیں بس کریے کہ مکا دیے کہ چلاواں ہاں توجہ توجہ خدا را تواڈی محبت 2 تو 4 منٹ توجہ کرنا اللہ اکبر رسول اللہ کے آنسو بدر دی جنگ ہوئی 70 مارے گئے 70 قیدی ہو گئے انہاں قیدیاں اندر میرے محبوب دی بیٹی سیدہ زینب کہہ دے رضی اللہ تعالی عنہا دا خامد ابو العاص بھی قیدی ہو کے آیا ہے کہ مکے اعلان ہو جاندا ہے کہ مکے والے فدیے دے دیو تے قیدیاں نو آزاد کروا لو تے ماں جی زینب اپنے خامد دی ابو العاص دی رہائی واسطے ایک گلے دا ہار سونے دا ہار مدینے بھیج دیا نے اے او ہار جڑا ماں خدیجہ نے جہیز اندر دیتا سی اے تے میرے آقا لوگاں دے فدیے لے رہے نے تے چونیاں والے اچانک نظر میرے محبوب دیاں اس ہار تے پہچاندیاں نے تے میرے محبوب ہار پہچان لیندے نے میرے محبوب دیاں چیخاں نکل جاندیاں نے آقا فرماندے نے اے
خدیجہ پہنیا کرتی سی، اے ہار تے میری خدیجہ پایا کرتی سی۔ او لوگوں اے ہار آیا تے میرے محمد نا اپنی بیوی خدیجہ یاد آ گئی ہے تے میرے آقا فرماندے نے او میرے صحابیوں اگر تسی راضی ہو کے مینوں اجازت دے دیو میں ہار بھی واپس کرن لگیا تے ابو العاص نو بھی آزاد کرن لگیا تے لوگوں ایسے سال اندر ہی اما جی فاطمہ دا نکاح جناب علی المرتضی دے نال ہویا۔ نکاح دا خطبہ میرے آقا خود ارشاد فرماندے نے تے آقا گھر جاندے نے تے جا کے آندے نی میری او بیویو ذرا میری بیٹی نو تیار تے کرو نا تے ایک ساڈی ماں نبی پاک دی ایک بیوی اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے کولو ریا نہ گیا بے ساختہ انہاں دی زبان چوں نکل جاندا ہے کاش کہ اج خدیجہ زندہ ہوندی اج خدیجہ اپنے ہاتھی اپنی بیٹی نو تیار کر دی تے اے گل اے آواز میرے محبوب دے کنی پہ جاندی ہے تے میرے محمد دیاں چیخاں نکل جاندیاں نے آقا روندے روندے آئے تے آ کے ام سلمہ نو گلے لا لیندے نے آقا فرماندے وی ام سلمہ تو بالکل ٹھیک ہی نہیں ہے اج خدیجہ زندہ جو نہ ہوئی خدیجہ آندی ہوندی سی شاید میں فاطمہ دا نکاح نہ کر سکا نی میری ماں تے بہنوں توجہ کرو نا آندی ہے شاید میں فاطمہ نو جہیز نہ دے سکا تے ادھر بیٹی فاطمہ بھی کاند نال لگ کے رو رہی آنے تے میرے محبوب بیٹی دے سر تے دستے شفقت رکھتے نے آقا فرماندے نے فاطمہ صبر کر فقال خدیجہ سبحان اللہ سبحان اللہ فقال خدیجہ وَأَيْنَ مَثَلُ خدیجہ فاطمہ خدیجہ خدیجہ اسی بیٹی ہے خدیجہ کہندی سی شاید میں فاطمہ نو جہیز نہ دے سکا بیٹی صبر کر جا اے دیکھنا عائشہ صدیقہ ام حفصہ جویریہ میمونہ اے تیریاں ساریاں ماواں نے تے اماں جی فاطمہ نو تسلیاں دے رہے گل مکاوا میرے آقا بیٹی نو پیار دیندے نے تے میرے محبوب رو کے فرماندے نے اے بیٹی اے فاطمہ پیاری ہے اے لے پیار ابے محمد والا تے بیٹی اے لے پیار ماں خدیجہ والا